غربت مہنگائی دی رٹ لان والیا آیا تے انہیں انج کرتا عمران خان دا قصور ہے نواز شریف دا قصور ہے زرداری لٹ گیا لٹ کے ہون گے تو دس بھی تو کدوں ادھی رات نو اٹھ کے اللہ کو سوال کیتا ہے اسی آنے اللہ دے دربار اندر چھاڑے نہ سارے لیڈران تے مدیران تے وشیران جو مرضی کردے رہ جاون تو اپنے رب دی ذات نال مخلص ہو جا اللہ پتھر وچ پڑن والے کیڑے نو روزیاں پہنچاندا ہے تے تینوں نہیں لب سکتیاں میرے کو عزت مانگ میں تینوں عزت دیواں میرے کو اولاد مانگ میں تینوں اولاد دیواں اللہ رضا نام دا پر تو نہیں آندا اوے ہر ٹینشن تے دکھ دا مداوا ویر نماز تہجد پڑھیا کر میری ماں بہن چاہنی ہے میری اولاد نیک ہوے نماز تہجد پڑھیا کر چاہندے ہو ساڈی اولاد نو اچھا روزگار مل جائے نماز تہجد پڑھیا کر چاہندے ہو ساڈی اولاد جناب پڑھ لکھ جائے تے جناب اللہ اکبر کسی مقام تے پہنچ جائے نماز تہجد پڑھیا کر اپنا مکان چاہیے گڈی چاہیے دکان چاہیے کاروبار چاہیے نماز تہجد پڑھ کے اللہ کو منگیا کر اللہ تعالیٰ عطا کر دین گے اے رب سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے معافی منگو تا معاف لجپال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی بخ او دے ویڑے نہیں آ سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی بخ او دے ویڑے بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد تلے والناس تائیں گویا کہ الحمد تلے والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیرات ملاقاتاں لکھیاں نے ساریاں سیرات ملاقاتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا
پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے انہاں دیاں وی یار اوقاتاں لکھیاں نے جب تانوں میں لگدا سمجھ کوئی نہیں آ رہی یا پھر تانوں سبحان اللہ آندی کوئی آندی سبحان اللہ ایک باری کہو خوچی سبحان اللہ سائی والوں میں سفر کر کے آیا انج کر رہے ہو پہلی باری آ گیا تو تسی بول دے ہی کوئی نہیں میں ایڈا اچھا ایڈی اچھی یار نبی پاک دی تعریف نعت پڑھدا پیا تے تانوں مزہ نہیں آ رہا تے سبحان اللہ بھی آنی چاہیے انہاں دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے اصحاب نبی اولاد نبی دا نوکر اصحاب نبی اولاد نبی دا نوکر میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان احباب ذی وقار میں اپنے مالک و خالق کا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم بھائی ابرار حسین گجر صاحب حفظہ اللہ اسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے تشریف لے کر کے آئے ہو اللہ تعالیٰ ساریاں دا آنا قبول فرما سرگودہ تو فاضل بھائی محترم مولانا ثاقب ربانی صاحب حفظہ اللہ انہاں دی رفقا تشریف لے آئے اللہ تعالیٰ انہاں دی آمد بھی قبول فرما لے تسی جننے آئے بیٹھے جی اللہ ساریاں دا بینا قبول فرما میاں صاحب ماشاءاللہ یاسین عبداللہ سینٹر والے فیصلہ بات کو آئے پروگرام میں خبر جہل واسطے اللہ انہاں دا آنا بھی قبول فرما اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد صفات کے بچوں ایک صفت اللہ کی لیے کہ اللہ مسکران دے اللہ تعالیٰ تبسم فرمان دے مسکران دے اللہ تعالیٰ کیویں مسکران دے جی میں اسی کہہ کے لا کے اچھی اچھی ہسنے نا اللہ انج نہیں مسکران دے اللہ تعالیٰ انج مسکران دے جی میں اللہ دی شان دے لائق ہے اللہ تعالیٰ خود مسکران دے بھی نہیں اور مسکران والے عمل نو اللہ پسند بھی کر دے حدیث پاک کے چاہتا ہے جدوں دو مسلمان ایک دوسرے نال ملاقات کرن تے خندہ پشانی نال مسکرا کے ایک دوسرے نو سینے لا لین تے اللہ تعالیٰ انہاں دے مسکران دے بدلے انہاں نو صدقے دا ثواب عطا فرما دے یعنی اللہ نو عمل پسند لہذا چہرے تے تھوڑی رونق بھی لے آیا کرو ہر ویلے سجے ہوئے ہر ویلے جناب متھے دے واٹی لے آندے ہوئے نہیں سیدنا حضرت جریر بن عبداللہ رضی اللہ عنہ فرماندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدوں ویکھیا تے آپ نو میں مسکراندے ہی ویکھیا آپ دے چہرے تے رونق ہوندی تبسم بعض بندے ہیں بھی بس بھاویں صحیح حالت وچ بیٹھے ہون تے اگلا بندہ کمبی جاندا بھی پتہ نہیں ہونے کی کر چھڈے گا چہرے تے رونق بھی لیا
اللہ تعالیٰ کدوں مسکراندے نے؟ اللہ اپنے محبوب اپنے پیاریاں بندیاں نو ویکھ کے مسکراندے۔ اور یاد رکھو جڑے خوش نصیب انسان نو ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین، اللہ ان دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دیں گے۔ اور فرمایا جنہوں ویکھ کے اللہ تعالیٰ مسکرا دین، اللہ انہوں جہنم دی آگ تو آزاد کر دیں گے۔ پھر حدیث دے اگلے الفاظ نے جنہوں ویکھ کے اللہ مسکرا دین، اللہ انہوں دے جنت نو واجب فرما دیں۔ کتنا خوش نصیب بندہ ہے۔ کسی بھی مسلمان بندے دی میں نے اس تو بڑی کوئی خواہش نہیں ہونی، یہی ہے نا، اللہ میرے گناہ معاف کر دے، اللہ میرے جہنم تو بچا لے، اللہ میرے جنت پہنچا دے، اس تو بڑی کیڑی خواہش ہے ایمان والے؟ تے تینے ہی پوریاں ہو رہی ہیں، تینے ہی۔ ہن یہ گلاں سنن دے بعد میرے دل وچ بھی ارمان جاگدا ہے، تواڈے دل وچ بھی خواہش پیدا ہوندی ہے بھی کاش اسی بھی انج دے بن جائیے بھی اللہ سانوں بھی ویکھ کے مسکران لگ جائے۔ اگر تسی چاہتے ہو نا انی چک دے باسیوں تے گرد و نواح تو آن والے مسلمان بھائی اور بہنوں، آج دی میری گفتگو نو انتہائی توجہ نال سماعت کرو۔ میں عرض کرنا چاہنا اعمال ایسے کہ اللہ مسکرائے، انج دے تانوں اج دو چار عمل دس کے جانے نے، اگر تسی کرن لگ جاؤ گے تے اللہ تانوں ویکھ کے مسکران لگ جانے، اللہ تانوں ویکھ کے تبسم فرمان گے۔ توجہ کریا جے، غور کریا، دنیا دا یہ دستور ہے، بندہ انہوں ویکھ کے مسکراندا ہے جہدے نال بندے نوں محبت ہوئے، جہدے نال بندے نوں پیار ہوندا ہے نا، بندہ انہوں ویکھ کے خوش ہو جاندا ہے، رونق آ جاندی چہرے تے۔ اللہ بھی انہاں نوں ویکھ کے مسکراندے نے جنہاں نال اللہ محبت کردا تے۔ اللہ دی محبت سانوں کیویں لبے گی، اللہ دا پیار کیویں لبے گا؟ او دا شارٹ کٹ فارمولا ہے سیت کریمہ چلا نے بیان کیتا ہے، جڑی میں آغاز تلاوت کیتی۔ آؤ اللہ دی محبت کیویں ملے؟ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے ہیں، کل محبوب فرما دیجئے، ان کنتم تحبون اللہ، فرمایا وہ لوگ جڑے چاہتے نے ساڈا اللہ ساڑے تے راضی ہو جائے، جنہ لوگاں کی یہ خواہش ہے میرا مولا میرے نال محبت کرن لگ جائے، میں اپنے اللہ دا محبوب بندہ بن جاواں، انہاں لوگاں نوں کہہ دیو فتبعونی، تہاڈی اتباع کریا کرن۔ اللہ اکبر، انی چک دے باسیو، اللہ دی محبت چاہیے، پھر میرے نبی دی اتباع کریا کرو۔ اتباع پتہ ہے کس چیز نوں کہندے نے؟ قرآن پاک اندر اللہ تعالی نے کئی ایک مقامات تے لفظ اطاعت بولے ہے، ایتھے اللہ نے لفظ اتباع بولے ہے۔ اطاعت دا معنی کیے؟ اطاعت دا معنی ہے اللہ اکبر، اللہ دے رسول دا کہنا مننا، میرے پیغمبر دے آکھے لگنا، تے اتباع دا معنی نبی پاک دی پیروی کرنا۔ توجہ کریا جو اللہ تعالی قرآن پاک نبی پاک دی اتباع دا حکم دیتا ہے، اللہ دے رسول دی اطاعت دا حکم دیتا ہے۔ اللہ فرماتے ہیں وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔
پیغمبر جو دے دے وہ لے لیا کرو، جتھوں میرا نبی روک دے رک جایا کرو۔ یہ ہے اطاعت مصطفیٰ تے اتباع دا معنی کیے، فرمایا فتبعونی، میرے نبی دی اتباع کریا کرو۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تحقیق تواڈے واسطے اساں اپنے پیغمبر دی زندگی نو نمونہ بنایا ہے، یعنی اپنی زندگی دے شب و روز انج گزارنے نے جویں میرے پیغمبر نے گزارے۔ اتباع دا معنی ہے اللہ دے رسول دی پیروی کرنا، نبی پاک دا طریقہ اختیار کرنا۔ اور سادے لفظیں سمجھاواں، یعنی نماز انج پڑھنا جویں اللہ دے رسول نے پڑھی ہے، حج انج کرنا جویں اللہ دے رسول نے کیتا ہے، اپنی زندگی دے جناب شب و روز اس انداز نال گزارنا جویں آمنہ دلال نے گزارے نے۔ اینو اتباع رسول کیا جاندا ہے۔ اور یاد رکھو مسلمان بھائیو، اسی جنیاں نیکیاں کرنے آ، وہ نیکی چھوٹی ہوئے یا بڑی ہوئے، اللہ دی بارگاہ دے اندر ادو تک قبول نہیں کیتی جائے گی جدوں تک وہ نیکی نبی پاک دی سنت دے مطابق نہیں ہوئے گی، میرے پیغمبر دے طریقے دے مطابق نہیں ہوئے گی۔ انہی چک دے باسی ہو، بنیادی طور تے دو تین چیزاں دین وچ رکھ لو، اسی کوئی بھی نیکی کریے اتنی دیر تک قبول نہیں ہوندی جتنی دیر تک نیکی کرنے والے بندے اندر کچھ خوبیاں نہ پائیاں جاندیاں ہون۔ اللہ اکبر، کچھ سونیاں عادتاں نہ پائیاں جاندیاں ہون۔ اللہ اس بندے دی نیکی قبول کردا جے جدے اندر حضرات محترم جدے سینے اندر عقیدہ توحید موجود ہوے۔ ہن یاد کر لو، نیکی ہوندی قبول ہے جدے اندر موٹیاں موٹیاں چار خوبیاں پائیاں جاندیاں ہون۔ پہلی خوبی عقیدہ توحید دا ہونا ضروری ہے۔ اگر عقیدہ توحید نہیں پھر کوئی نیکی قبول نہیں۔ اگر عقیدہ توحید دے بغیر اللہ نیکیاں قبول کردا تے پھر جڑا جناب ابو جال گزرے آئے اودیاں 56 حجاں سن، 56 حج کیتے اللہ دے گھر بیت اللہ دے، مگر کوئی نیکی کم نہیں آئی، کیونکہ اللہ تعالی نے نیکیوں قبول ہے جدے سینے اندر عقیدہ توحید ہوے۔ اور دوسرے نمبر دے اللہ تعالی نیکی اس بندے دی پسند کردا جے جڑا بندہ اخلاص نیت نال نیکی کرے، یعنی نیکی اللہ دی رضا واسطے کردا ہے۔ اگر بخان واسطے کیتی، کسے نو جناب ریاکاری واسطے کیتی، پھر اللہ ریاکار دی شہادت بھی قبول نہیں کر دے، ریاکار دی خطابت بھی قبول نہیں کر دے، ریاکار دی سخاوت بھی قبول نہیں کر دے۔ لہذا مسلمان بھائیو، عقیدہ توحید اپناؤ، نیکیاں پھر قبول ہونیاں نے۔ پھر دوسرے نمبر تے دل اندر اخلاص پیدا کرو، اللہ دی رضا واسطے نیکی کرنی ہے۔ اور تیسرے نمبر تے اللہ نیکی دی قبول کردا ہے جڑا رزق حلال کھان والا ہوے۔ حرام خور دی بھی کوئی نیکی قبول نہیں، حرام خور دی بھی نیکی دا کوئی صلہ نہیں لبنا۔ حرام خور بندہ اللہ دے گھر بیت اللہ دا طواف کردا ہوے، اللہ فرماندے نے جا نکل جا ساڈے گھر وچوں، تیرا کھانا حرام دا، تیرا پینا حرام دا، تیرا پہننا حرام دا۔ حرام خور دی کوئی نیکی سانو پسند نہیں۔ حرام تو بچو مسلمان بھائیو، حرام خور بندہ جو مرضی نیکی کر لوے اودی نیکی دا کوئی مول نہیں جے پینا۔ حرام تو بچیا کرو، اپنے لقمیاں تے غور کریا کر، میں کی کھا رہا، کیڑے ذریعے کھا رہا، اے رشوت تے سود تے جوا تے حرام اشیاء اللہ نیکی نہیں جے قبول کردا۔ ساری زندگی نمازاں پڑھدا رہیا، جے سود کھاندا رہیا تے پھر ساریاں نمازاں ردی دی ٹوکری سٹیاں جان۔ آج معاشرے چ بڑیاں بیماریاں عام نے، چھوٹے چھوٹے بچے ٹی بی دے، شوگر دے، بلڈ پریشر دے مریض۔ کدی غور کیتا بھی کیوں نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے سب نالوں زیادہ شفا حلال دے لقمے چ رکھی۔ اسی اپنے لقمے تے ہی نہیں غور کرتے، اور جدوں حرام کھانا ہے انہیں شفا نہیں بننا، انہیں وبا بننا ہے۔ اپنے لقمے پہ غور کر، رزق حلال کھایا کر، رزق حلال کھائیں گا تے نیکی قبول ہے۔ تے برکت حلال دی کی ہے، نبی پاک نے فرمایا جا رزق حلال کھائے، رزق حلال کمائی وچوں ایک کھجور اللہ دے رستے چ صدقہ کرے، اللہ تعالیٰ دا صدقہ اتنا پسند کردے نے، اللہ اپنے ہاتھ چ لے کے دی کھجور نو پالن لگ جاندے نے، جویں بندہ جانور دا بچہ پالدا، انج اللہ پالدے نے۔
او جڑی کھجور ہے اللہ انہوں مثل احد پہاڑ بنا دے، اتنا بڑا اجر اللہ تعالیٰ عطا کر دے اس بندے نو جڑا حلال وچوں ایک کھجور صدقہ کر دے۔ لہذا کی سمجھ آئی حرام خور دی بھی کوئی نیکی اللہ نو قبول نہیں، حلال کھایا کر۔ اور چوتھے نمبر تے اللہ نیکی او دی قبول کردا ہے جڑا میرے پیغمبر دی سنت دے مطابق نیکی کرے، میرے نبی دے طریقے دے مطابق نیکی کرے۔ میرے مسلمان بھائیو عقیدہ بنا لو، ذہن بنا لو، وہ نیکی نیکی ہوندی ہی نہیں ہے جڑی نیکی میرے نبی نے کر کے نہیں مخائی۔ اللہ اکبر، نیکیاں اللہ قبول کردا ہے جڑیاں میرے پیغمبر دے طریقے کہ تو ثابت نے۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے۔ بعض دفعہ سانو بھائی کہن لگ پیندے نے، لو جی مولوی جی ایویں تسی اعتراض کر دیندے جے اسی قرآن ہی تے پڑھے آئے، قرآن پڑھنا کوئی گناہ تے نہیں۔ نہیں بھائی، قرآن پڑھنا گناہ کوئی نہیں، مگر جڑا طریقہ تو اختیار پیا کرنا ہے یہ طریقہ نبی پاک تو ثابت کوئی نہیں، تو جڑا عمل میرے پیغمبر تو ثابت کوئی نہیں، او دا کوئی صلہ نہیں لبنا، او دا کوئی اجر نہیں لبنا، بلکہ جڑا کام نیکی سمجھ کے اللہ دے رسول تو ہٹ کے اپنے کولوں دین وچ پایا جائے اونوں بدعت کیا جاندا ہے۔ تے بدعت جہالت اور گمراہی ہے، بدعت بندے نوں جہنم ول لے کے جاندی ہے، نیکی نہیں بلکہ گناہ دا مرتکب ہو جائے گا۔ عمل او کرنا جڑا اللہ دے رسول نے کیتا ہے۔ نہیں جی قرآن پڑھیا تے پھر تانوں کی مسئلہ ہے قرآن پڑھنا؟ اچھا ایمانداری نال مینوں دسیا جے آپاں جدوں جانور ذبح کرنے ہیں تے کی پڑھنے ہیں؟ کی پڑھنے ہیں؟ بسم اللہ اللہ اکبر۔ ہن تکبیر دا طریقہ ہے، کوئی بندہ کہے بھی نیکیاں بہتیاں لینا، او کہے نہیں اے نہیں پڑھنا۔ بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین، پوری سورت پڑھ چھڈے۔ ایمان نال دسو اے جانور حلال ہے؟ پڑھیا تے قرآن ہی، کیوں نہیں حلال ہویا؟ تسی کہو کہ ہن قرآن پڑھنا گناہ ہے؟ نہیں بھائی، قرآن پڑھنا ثواب ہے، پر جڑا طریقہ اختیار کیتا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقہ نہیں۔ اثر دی نماز دی بھی تساں جنہ پڑھی ہے تواڈے وچوں اثر دی نماز کنے فرض پڑھے نے پڑھے تے مغرب دے کنے پڑھے جے؟ بندہ کہے نیکیاں بہتیاں لینے ہیں، قرآن بھی بہتا، قیام بھی بہتا، سجدے بھی بہتے، آپا مغرب دیاں بھی 4 نہ شروع کر لئیے، ہو جان گیاں۔ اللہ دا میں 3 بھی نہیں مننیاں، کیوں؟ اللہ دے نبی نے 3 پڑھیاں نے، تسی کون ہوندے ہو 4 پڑھن والے؟ لہذا نیکی اللہ نو ہوئی قبول ہے جڑی میرے پیغمبر کر کے وقائیے۔ آؤ نبی پاک دا طریقہ اختیار کریے۔ اللہ فرماندے نے فتبعونی، میرے پیغمبر دا طریقہ اختیار کرو، میرے نبی دی اتباع کرو۔ اللہ سونیا اے 19 چک دے باسی گرد و نواح تو آن والے مسلمان بھائی اور میریاں بہناں، اللہ سونیا اگر اسی نبی پاک دی اتباع کریے، اللہ دے رسول دا طریقہ اختیار کریے، پھر اللہ سانو کی لبے گا؟ اللہ فرماتے ہیں یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ اللہ فرماتے ہیں پہلے نمبر تے میں تواڈے نال محبت کرن لگ جاواں گا، یحببکم اللہ، اللہ تانوں اپنا پیارا بنا لین گے، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ تواڈے سابقہ گناہاں نوں معاف کر دین گے، اللہ تعالیٰ تواڈے گناہاں تے عیباں تے رحمت دے قلم پھیر دین گے۔ کرنا کیے؟ سنت میرے نبی دی اپنانی ہے، طریقہ میرے نبی دا اپنانا ہے۔ دوجا فائدہ کی ہوئے گا؟ آقا فرماتے ہیں من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ۔ میرے پیغمبر فرماتے ہیں لوگوں جن نے میری سنت نال پیار کیتا، یعنی نبی پاک دے طریقے نال پیار کیتا، فرمایا گویا انہیں میرے نال پیار کیتا، تے جن نے میرے نال پیار کیتا کان معی فی الجنہ، وہ بندہ جنت وچ میرے نال ہوئے گا، جنت وچ نبی پاک دا گوانڈی بن جائے گا۔ جن نے میرے اللہ تعالیٰ دا پیار پا لیا، میرے نبی دا طریقہ اختیار کر کے، وہ آپ پڑھے لے کتاب تو سنت دی، آپ پڑھے لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ آپ پڑھے لے کلاس
تو سنت دی رب ڈگری دے سی جنت دی میرا پیر امام دا انو خاص خیال غلام دا انو خاص خیال غلام دا دو جگ وچ دھومے او دی رحمت دی دو جگ وچ دھم او دی رحمت دی رب ڈگری دے سی جنت دی جدا سنت دے نال پیارو سی سو رب دی بیڑا پارو سی سو رب دی بیڑا پارو سی کیا بات ہے اس دی عظمت دی کیا بات ہے اس دی عظمت دی رب ڈگری دے سی جنت دی تو چھڑ خارس ربا جان آج جڑی رات نا آج جڑی رات 15 شعبان آج بھی بڑے ڈرامے ہو رہے کوئی اس رات دی سپیشل کسے صحیح حدیث کوئی فضیلت موجود نہیں پوچھ لو کسے حال جنیاں روایات نے ہو یا من گھڑت نے تو یا ضعیف نے اس رات کی کوئی صحیح حدیث دے اندر کوئی اہم فضیلت صحیح بخاری یہ حدیث ہے امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیا نبی اللہ دے رسول رمضان دے مہینے تو علاوہ زیادہ کثرت نال روزے شبان دے مہینے چ رکھتے سن زیادہ تر اس تو علاوہ دی کوئی فضیلت نہ قرآن چ نہ حدیث کوئی کہہ رہا ہے جی اس رات نو سارے دی قسمت لکھی جاندی ہے کوئی کہندا ہے موت و حیات دا فیصلہ ہوندا ہے کوئی کہندا ہے جی اس رات دی عبادت جڑی ہے او 1000 مہینے تو پتہ نہیں او بھائی لیلۃ القدر دی او رات ہے اس رات کا کوئی تعلق نہیں ہے کسے صحیح حدیث موجود کوئی نہیں ایویں رسمان دے پیچھے نہ لگ جایا کرو ایویں سنیاں سنائیاں گلاں دے پیچھے نہ لگ جایا کرو تو چھڑ خارس روا جانو آ کر لے پیار صحابانو آ کر لے پیار صحابانو مک جاسی مشکل محشر دی مک جاسی مشکل محشر دی رب ڈگری دے سی جنت دی اللہ فرماندے نے فتبعونی میرے نبی دی اتباع کرو میں تو اپنا محبوب بنا لواں گا کی پتہ لگیا اللہ دا پیار چاہیدا ہے پھر میرے نبی دا طریقہ اپنانا ہے کسی غیر دا طریقہ نہیں اپنانا ہن سنیا جدرا توجہ دے نال او کیڑے خوش نصیب نے جنہاں نو ویکھ کے میرے اللہ مسکران لگ جاندے نے جنہاں نو ویکھ کے اللہ تبسم فرماندے نے میں عرض کر رہا ہاں اعمال ایسے کہ اللہ مسکرائے ہن سنو پہلا عمل میرے مسلمان بھائیو خوش نصیب بندہ جڑا عقیدہ توحید تے ڈٹ گیا اللہ اونوں ویکھ کے مسکراندے جے پہلا خوش نصیب عقیدہ توحید تے ڈٹ جان والا بندہ تے عقیدہ توحید پتہ کینوں کیا جاندا ہے عقیدہ توحید اس چیز دا نام ہے اللہ تعالی دی ذات دا بھی بندہ کسی نوں شریک نہ بناوے اللہ دی صفات دا بھی کسی نوں شریک نہ بناوے تے رب دی عبادت وچ بھی کسی نوں شریک نہ ٹھہراوے عبادت قولی ہوے او بھی اللہ دی مالی بھی اللہ دی بدنی عبادت بھی اللہ دی یعنی سجدہ بھی اللہ دی بارگاہ اندر حضرات محترم جناب نظر و نیاز بھی اللہ دی بارگاہ دے اندر منت منوتی بھی اللہ دی بارگاہ دے اندر انہوں عقیدہ توحید بولیا جاندہ ہے تو جڑا عقیدہ توحید تے جناب ڈٹ گیا اللہ تعالیٰ نے ان دنوں بڑا پیار کرنا ہے عقیدہ توحید تے ڈٹ جاؤ ایویں نہ گھبرا جایا کرو ہو جی برادری ناراض ہوندی ہے سجن ناراض ہوندے نے محلے چ لوگ گلاں کردے نے لوگ عجیب طرح دیاں باتاں اوے میرے مسلمان بھائیو عقیدہ توحید تے کمپرومائز نہیں کرنا قربانیاں تے دینیاں پینیاں نے ٹینشناں تے آنیاں نے ساڈے تے سچی پوچھو تے توحید دی وجہ کر کے کوئی ٹینشن ایڈی آئی کوئی نہیں اللہ دی قسم انج دے دنیا تو گزرے
عقیدہ توحید دی وجہ کر کے جنہاں دے سراں تے لوہے دے آرے چلا دیتے گئے کئی انج دے بھی گزر گئے جنہاں دے بدن اندر لوہے دے کیل روپ دیتے گئے کئی انج دے گزر گئے جنہاں نوں جناب مار مار کے انہاں دی انتڑیاں باہر کر دتیاں گئیاں کئی انج دے گزرے جنہاں دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے کئیاں نوں انگاریاں تے لٹا دیتا گیا تے کئیاں نوں سولیاں تے چڑھا دیتا گیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا والے کریم فرماتے ہیں وہ لوگ جنہاں کیا ساڈا رب اللہ ہے پھر ڈٹ گئے اس عقیدے تے آندیاں بڑیاں آئیاں طوفان بڑے آئے معاملات بڑے بڑے مارا کھانیاں پیاں مگر ثم استقاموا وہ ڈٹ گئے اس عقیدے تے ڈٹ گئے اور ٹکیاں تے ایمان دا سودا کر بینا ہے ایویں سکیاں تے ایمان بیچ بینا ہے اپنی نا کچی رکھن واسطے عقیدہ توحید تے کمپرومائز کر دینا ہے نا ویر عقیدہ توحید بڑی وڈی دولت ہے عقیدہ توحید نہ ہوے چودر دا کوئی فائدہ نہیں عقیدہ توحید نہ ہوے دولت دا کوئی فائدہ نہیں عقیدہ توحید نہ ہوے بٹی نسبت دا کوئی فائدہ نہیں عقیدہ توحید نہ ہوے حسن دا کوئی فائدہ نہیں کیونکہ اللہ دولت حسن نہیں ویکھدا شہرت نہیں ویکھدا اللہ بندے دا عقیدہ ویکھدا ہے اللہ بندے دا تقوی ویکھدا ہے کہ اللہ تعالی کسی دی چودر ویکھ دے پھر نمرود دے سر وچ جتیاں کدی نہ وجدیاں کہ اللہ کسی دی بادشاہی ویکھ دے پھر فرعون نو گوتے دے کے پانی وچ نہ ماریا جاندا کہ اللہ تعالی نسبتاں ویکھ دے تے لوط علیہ السلام دی بیوی حضرت نوح علیہ السلام دی بیوی جہنم دا ایندھن نہ بندیاں یا اللہ نسبتاں ویکھ دے حضرت ابراہیم علیہ السلام دے باپ آدر نو جہنم دا ایندھن نہ بنایا جاندا یا اللہ تعالی نسبتاں ویکھ دے نوح علیہ السلام دا سکا پتر انہاں دی اکھاں دے سامنے پانی وچ گوتے دے دے کے نہ ماریا جاندا جے اللہ تعالی کسے دی دولت ویکھ دے تے حضرت محترم قارون کافر دیاں دولتاں انیاں نے خزانیاں دیاں چابیاں بھی اٹھا دیاں جماعتاں لے کے جاندیاں پر اللہ نے خزانے سمیت زندہ زمین وچ دھنسا چھڈیا دولتاں نہیں ویکھدا اللہ کسے دا حسن بھی نہیں ویکھدا کہ اللہ حسن ویکھ دے میرے نبی دا چاچا سکا ابو لہب تے ایڈا سوہنا شکل دے اعتبار نال انج رخسار چمکدے نے جویں اگ دا انگارا چمکدا ہے مگر کم آیا حسن نہیں آیا تبت یدا ابی لہب متب ما اغنا عنہ مالہ وما کسب جائے گا جہنم اندر ایندھن بن گیا جہنم دا اللہ تعالی چیزاں نہیں ویکھ دے اللہ عقیدہ توحید ویکھ دے نے اینا مشرکاں دا انجام بھی تیرے سامنے میں آپ تینوں عقیدہ توحید والے دا مقام مکھاما اللہ اکبر مکہ دی سرزمین تے تینوں ایک انج دا جوان مکھاما جدے کول حسن بھی کوئی نہیں جدے کول شہرت بھی کوئی نہیں جدے کول دولت بھی کوئی نہیں آپ بھی غلام دی ماں بھی غلام دا باپ بھی غلام ہے غلام در غلام کالے رنگ والا موٹے موٹے اونٹاں والا بشی بلال رضی اللہ تعالیٰ میرے اللہ دی توحید دا اقرار کر لیا میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا ہے تے مشرکین مکہ نوں پتہ لگ گیا اے نکیاں نکیاں گلاں تے دوڑ جان والیا تے عقیدہ ایمان چھڈن والیا میرے بلال دی استقامت تے غور کری مشرکین مکہ مارنا شروع کر دیتا کدی مکے دے نکیلے پتھراں تے کسیڑ دے کدی میرے بلال نو کھال وچ لپیٹ کے نا عرب دی شدت والی گرمی دی اندر پتھراں تے سٹ دتا جاندا اللہ اکبر مفسرین لکھدے نے ایسے پتھر گرم سن انہاں تے اگر گوشت دا ٹکڑا سٹیا جاندا تے بھج کے تیار ہو جاندا سی میرے بلال نو سٹیا جاندا انہاں تے کتے جناب انج کمر دے تھلے کولے بچھا دتے جاندے تے اگ تے لٹا دتا جاندا کتے حضرت بلال نو تپدی ریت تے لٹا کے سینے تے پاری پتھر رکھیا جاندا او مندر دے سامنے لے کے آنا حضرت بلال رضی اللہ تعالی تھنو ریت میرے بلال دی کمر نو جلسام دی پئیے تے سینے تے وزندار پتھر رکھیا ہے انگ انگ میرے بلال دا زخمی ہویا ہے اج غم دے موقع تے میریاں تیریاں اکھاں وچوں آنسو نکلدے نے اج بلال دے جسم تے لگے ہوئے ایک ایک زخم وچوں خون دے آنسو نکلدے پے سن تے سر تے تلوار لے کے کھلوتا امیہ ابو جہل بے ایمان ورگے لوگ کہندے نے
کہندے بلال ہن دس تیرا کی خیال ہے؟ تے بلال آندا ہے اللہ احد، اللہ ہی کوئی ہے، اللہ بے نیاز ہے، اللہ ہی کوئی ہے، اللہ دا کوئی شریک نہیں۔ امیہ کہندا بلال بہاد آ جا، من میرے لات نو، من میرے منہات نو، من میری عزا نو، اگر نہ منیا تلوار آپ اندر ہے، تو پکڑیا ہویا ہے، زمین تے جناب کمر جلس دی پئی ہے، سینے سے پتھر رکھیا ہویا ہے، میں تلوار مارنی ہے، میں تیری گردن اڑا دینی ہے۔ بلال دس چل کمپرومائز کر لئیے، تو اللہ نو بھی منی جا، لات نو بھی منی جا، حبل نو بھی منی جا۔ بلال کہندا نہیں اللہ احد، اللہ ہی کوئی ہے۔ آندا بلال ان گل سن لے، اگر تو میرے لات منات تے عزا تے حبل نو نہ منیا، ایک اللہ دی وحدانیت بیان کیتی نا، تیری زبان تے جملہ آنی تے میں تیری جناب تلوار نل گردن لا دینی۔ او یار گلاں کرنیاں بڑیاں سوکھیاں ہوندیاں نے، اے مندر سامنے دیا کھان دے، سینے تے پتھر تے زمین میرے بلال دی کمر نو جلسان دی پئی، تے سر تے دشمن موت دا سامان بن کے کھلوتا ہے۔ کہندا بلال ہن دس تیرا کی خیال ہے؟ ہائے قربان بلال تیری عظمت تو قربان، بلال تیری سیرت تو قربان۔ میرے بلال حبشی رضی اللہ تعالی نے پورے وجود دی قوت نو جمع کیتا ہے، فرماندے نے اللہ احد، جو مرضی کر لو میرا اللہ ہی کوئی ڈر نہیں موت دا، کوئی غم نہیں، کوئی پریشانی۔ اللہ اکبر، کیونکہ اللہ نے عقیدہ توحید عطا کر دیتا ہے۔ میرے مسلمان بھائیو، اصل جڑی گل کرنا چاہنا، اللہ توحید والے نے پیار کر دینے، اے مشرکان دے انجام تسی ویکھ لے، توحید والے دا مقام دسا۔ اے بلال دے کول دولت تے شہرت تے کوئی نہیں، بادشاہی تے کوئی نہیں، مگر بلال کو عقیدہ توحید ہے۔ چلدا مکے دے نکیلے پتھراں تے پیا ہے، اللہ دے چلن دیاں آوازاں جنت دیاں ہوراں نو سنائی جاندا ہے، جنت چاہٹ آ رہی ہے، قدماں دی آہٹ۔ اللہ اکبر، حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے تے اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا، ٹردا اے او زمینی اتے جنتاں دے وچ شور پیا، ٹردا اے او زمینی اتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ جمال تکے آئے، کالے رنگ وچ جمال تکے آئے، جس نے سونا بلال تکے آئے، کالا رنگ تے حبشے دے رہن والا، کیتا پیار بلال نے دل لا کے، کلمہ چھڑ دے بلال نو کہن کافر، پتھر مار دے تلیاں چکل لا کے، کلمہ نہیں چھڑنا اے بلال گیا، تسی ویکھ لو اپنا دل لا کے، رب نے رنگ بلال دا ونڈ چھڑیا، ہر سونے مکڑے تے دل لا کے، کالے رنگ وچ جمال تکے آئے، حبشہ دا ایک لال تکے آئے، جس نے سونا بلال تکے آئے، آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا، ٹردا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا۔ اللہ اکبر، عقیدہ توحید تے ڈٹ جو، عقیدہ توحید تے دنیا ناراض ہوندی ہو جائے، عقیدہ توحید نہ جائے۔ مسند احمد دی روایت
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ کی بارگاہ دے اندر لوگ گرو در گرو لے آندے جان گے تے دنیا اندر بندے جدی پوجا کردے رہے، جنوں الہ تے مشکل کشا منتے رہے، انہاں دیاں صورتاں تے مورتیاں انہاں دے سامنے کر دتیاں جان گیاں تے ہر بندہ اپنے اپنے معبود دے پیچھے دوڑے گا تے سارے جہنم دا ایندھن بن جان گے، مگر توحید والے اندر گرو رک جائے گا، ٹھہر جائے گا، آواز آئے گی تسی اگے کیوں نہیں بڑھ دے، تسی کا دلی روک گئے ہو، وہ کہن گے جی اسی اللہ بے حکم دے انتظار اندر، اللہ دا ڈرائے گا اسی اگے چل پوانگے، یار بڑے رب دے تابعدار ہو، اچھا دسو نا اہل ایمان کیا اللہ تعالی دی زیارت کیتی جے، اپنے مالک نو ویکھیا ہویا جے، وہ کہن گے جی نہیں نہیں اسی اللہ دی زیارت کوئی نہیں کیتی ہوئی، اسی اللہ دا دیدار کوئی نہیں کیتا ہویا، آواز آئے گی اگر کائنات دا رب اپنے نور دے سارے پردے ہٹا کے تواڈے سامنے آ جائے، کیا اللہ دی ذات نو پہچان لو گے، اللہ دی ذات نو جان جاؤ گے؟ یعنی توحید کہن گے جی بالکل پہچان لواں گے، اسی تے فوراً ہی پہچان، یار بڑے عجیب بندے ہو، ایک پاسے کہندے اسی اللہ نو ویکھیا ہی کوئی نہیں، دوسرے پاسے کہندے اسی فوراً پہچان لواں گے، کیویں پہچانو گے؟ تے اہل توحید اللہ دی بارگاہ دے اندر میدان محشر وچ بھی اللہ دی توحید بیان کرن گے، کہن گے جی اسی ضرور پہچان لواں گے کیونکہ ساڈے رب دی مثل ہور کوئی ہے ہی کوئی نہیں، اللہ دی مثل ہی کوئی، اللہ بے مثال۔ نبی پاک فرماندے نے جدوں اہل توحید جملہ بولن گے اللہ انہاں نوں ویکھ کے مسکران لگ جان، اللہ انہاں نوں ویکھ کے تبسم فرمان گے واہ میرے بندے، دنیا تے بھی ماراں کھاندے رہے، تانے سندے رہے میری توحید دی خاطر، اج بھی انہاں دا عقیدہ ہے بھی اللہ دی مثل کوئی بھی کوئی، اللہ انہاں نوں ویکھ کے مسکران لگ جان گے، کناں نوں جنہاں دنیا تے اعلان کیتا سی اللہ اکبر، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، اللہ و دعا کرو ساڈی جماعت دے نوجوان خطیب بھائی عبدالقدیر شہین رحمہ اللہ وفات پا گئے، اللہ انہاں دی قبر نو جنت دا باغیچہ بنا، اے اس اللہ دے ولی دے شعر نے، اے انہاں دی لکھے ہوئے نے، اے انہاں دی شاعری، بڑا کمال دا کلام اللہ دی توحید تو لکھیا، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، میری مشکل مقامن لئی، میری مشکل مقامن لئی خدا دا نام کافی ہے، جدوں ہر شے رب دیتی کتے جان دی لوڑ کا دیے، اور کوئی نہیں دے سکتا، اور کوئی نہیں دے سکتا، بھاویں نبی یا ولی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، توحید اللہ دی گھر میلے میں ایسے لئی سنا ناما، سارے در چھڈ کے ایک در تے اسے لئی سر جھکانا کہ جانا جد میں قبر اندر، کہ جانا جد میں قبر اندر، قبر میری سجی ہووے، اللہ ورگا زمانے تے باقاری عبدالقدیر شہین ساڈا ایمان ہے، ساڈا دل کہندا ہے تو اللہ دی توحید سناندا سی لوکاں نو، اللہ نے تیری قبر سجا چھڈی ہوئے گی انشاءاللہ، اللہ اکبر، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، اور بڑا پیارا جملہ امام تازہ ہو جائے گا، دعا منگتا ہمیں مولا کے ساتھ سونے دا نصیب ہووے، پانی کو
سونے تے لک سونے دا قریب ہووے ہونٹ میرے لگے ہوویں ہونٹ تہاڈے لگے ہوویں تے سونے دی سونی تلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے مولا ورگا زمانے وچ دسو کیڑا صحابہ جنتی سارے اکیندے قرآن دے پیار قرآن دے پارے سانو جانا تو گن پیارے نبی دی اکھیاں دے ہن تارے صحابہ دے چمن ورگا صحابہ دے چمن ورگا کوئی پھل نہ کلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے جتھوں منگدے سدھی کوئی عمر جتھوں منگدا غنی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے لہذا کیتا توحید تے ڈٹ جو اللہ انہاں نوں ویکھ کے مسکراندے نے جڑا کیتا توحید تے استقامت اختیار کرے اے کائنات دا رب اسی بڑے گنہگار ہاں بڑے خطا کار ہاں پر مولا کریم التجا تیری بارگاہ دے اندر ایو ہی ہے اللہ زندہ رکھی عقیدہ توحید تے زندہ رکھی اللہ موت دیویں عقیدہ توحید تے موت دیویں پہلا خوش نصیب جنوں اللہ ویکھ کے مسکراندے نے عقیدہ توحید تے ڈٹ جان والا دوسرا خوش نصیب جنوں میرا اللہ ویکھ کے مسکراندا ہے حدیث پاک وچ آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آدھی رات دا وقت ہے بندہ جڑا سارے دن دا کیا تھکیا سی گھر آ کے آرام کر رہا ہے نرم گرم بستر اودے کول موجود ہے اور اودی اہلیہ بھی اودے کول موجود ہے آقا فرماندے نے اودے تہجد دا وقت ہو گیا وہ اپنے بستر تو الگ ہویا اپنی بیوی تو الگ ہویا وضو بنا لیا ہے تے مصلی تے آ کے کھڑو گیا نماز تہجد پڑھن واسطے میرے آقا فرماندے نے ادھی رات کو اپنا آرام چھڈ کے وضو بنا کے اے بندہ کے مصلی تے کھڑو جاندا ہے اللہ اینوں ہی ویکھ کے مسکران لگ جاندا ہے اللہ اینوں ہی ویکھ کے تبسم فرماندے واہ میرا بندہ او میرے فرشتیو تکو نا میرا بندہ دنیا ستی پئی ہے میرا بندہ میرے اگے روندا پیا ہے دنیا ستی پئی ہے میرا بندہ میری بارگاہ سجدے کردا پیا ہے اونوں تھکاوٹ بڑی سی اونوں آرام دی بھی بڑی ضرورت سی انہوں آرام بھی بڑا پیارا انہوں اپنی بیوی بھی بڑی پیاری مگر میری عبادت نوں بہتے پیارے نہیں اور دیکھو نا سارے معاملات چھڈ کے آ گئے میری بارگاہ دے اندر میرے مسلمان بھائیوں نماز تہجد پڑھیا کرو ادھی رات نوں اٹھیا کرو اللہ تعالی دے محبوب بن جاؤ گے رب دے پیارے بن جاؤ گے نماز تہجد پڑھن والا اللہ دا محبوب جے اللہ ویکھ کے انہوں مسکرا پیندے نے تبسم فرماندے نے بڑی معذرت دے نال ساڑھی رات 2 بجے تک فیس بک تے گزر جاندی ہے واٹس ایپ تے گزر جاندی ہے کرکٹ دے میچ ویکھدے ہی گزر جاندی ہے تے جدوں اللہ نوں منان دا ویلا ہوندا ہے اودوں اسی خراٹے ماردے پیونے نا ویریو نا اللہ دیو بندیو آؤ اللہ دی بارگاہ اندر کرو سجدے اللہ دی بارگاہ دے اندر اللہ اکبر ذات محترم توجہ کریا جے نبی پاک فرماندے نے جدوں ادھی رات دا وقت ہوندا ہے تے پچھلی راتی اللہ پہلے آسمان تے آ جاندے نے تے اللہ وعدہ مار دینے ہے کوئی میرے کو منگن والا ہے کوئی میرے کو سوال کرنے والا روزی منگے میں روزی دیواں اولاد منگے میں اولاد دیواں معافی منگے میں معافی دیواں مگر اسی بد نصیبے اللہ روزانہ پہلے آسمان تے آندا ہے اسی نہیں آندے اسی منگن نہیں آندے رب دین آندا ہے اسی سوال کرن نہیں آندے اللہ حاجتاں پوریاں کرن واسطے آندا ہے اے میرے ویریو اج دنیا دیاں ٹینشن لے کے ادھی رات نوں
चौधरीਆਂ ਦੇ ਡੇਰੇ ਤੇ ਟੁਰ ਜਾਂਦੇ ਜੇ ਕਦੀ ਉਹਦੇ ਜਾ ਕੇ ਤਰਲੇ ਲੈਣਾ ਹੈ ਕਦੀ ਉਹਦੇ ਪੈਰ ਬਣਨਾ ਤੇ ਕਦੀ ਉਹਨੂੰ ਵਾਸਤੇ ਪਾਣਾ ਹੈ ਕਿਉਂ ਕਰਨਾ यार आ रब दे दरबार ते भी कदी तरला मार के देखो मेरे वीर अल्लाह कहंदे ने आओ मेरा बंदा मेरे दरबार अंदर और कदी अल्लाह दी बारगाह दे अंदर भी दुआ सुबह के वेख ए दुनिया वाले बड़े अजीब ने एक दिन देणगे दो दिन तीन दिन देणगे ते फिर तेनू ताने मारन लग जाणगे तेनू गल्लां सुनान लग जाणगे पर मेरा अल्लाह ते कहंदा वा काला रब्बुकुम उदूनी आओ मेरा बंदा कर सवाल मेरे कोलो जिन्नी वार मर्जी मंग अल्लाह अकबर अल्लाह दे खजाने च कमी कोई नहीं आंदा नहीं अल्लाह दे बारगाह अंदर परेशानियां लेके बैठे टेंशन ओए भाईओ जिन्हों चाहिए अपना मकान नमाज तहज्जुद च रब कोल मंगे जिन्हों चंगी सवारी चाहिए नमाज तहज्जुद च रब कोल मंगे जिन्हों अच्छा रिश्ता चाहिए नमाज ओए ना काहिना नजूमियां जादूगरां कोल जाके ईमान भी खराब करना है अपना माल भी खराब करना है अद्धी रात में उठ के अल्लाह दे घर च सजदा करया कर अल्लाह दी बारगाह च किया कर अल्लाह मेरी ये दिल दी तमन्ना है मैं नेक ख्वाहिश रखना अच्छा रिश्ता चाहिए अल्लाह कोई दीन दा रिश्ता देख अल्लाह ताला तेरियां पूरियां कर दे नमाज तहज्जुद अल्लाह दी लाडली इबादत लाडली तुसी जानदे हो औलादां वाले बैठे हो जिहड़ा पुत्र लाडला होवे ना वो तां लेट के भी सारियां मना लैंदा वो जिद ला ले तो बाबा जी फिर भावें गवांढियां कोल फड़न खंजा के पैसे उन्दियां पूरियां होंदियां कि नहीं ते अल्लाह नूं तां कितों फड़न दी लोड़ ही कोई नहीं अल्लाह दे खजाने एडे वसी ने कि हर मखलूक अपनी मंशा दे मुताबिक लै जाए अल्लाह कहंदा मेरे खजाने च इन्नी कमी भी नहीं आंदी कि जिवें कोई परिंदा समंदर च मार के टुब्बी एक कतरा पानी दा लै जाए एडा वड्डा शहनशाह ओदा दर छड्डी बैठा ते लोकां दे दर ते तरले पांदा फिरना अद्धी रात में उठया कर अल्लाह दी बारगाह चाया कर फिर मेरा अल्लाह किड्डा गफूर रहीम है अल्लाह आलिमुल गैब ने अल्लाह दे इल्म अंदर है इन्हां जनाबुन्नी वालियां ने दिन दे उजाले च नाप तोले च कमी भी कीती है लोकां दे हक भी मारे ने ज़बान भी गलत इस्तेमाल कीती है लोकां दी इज्जतां भी तकियां ते लुटियां ने मगर मेरा अल्लाह किड्डा गफूर रहीम है हज़रात मोहतरम साल च एक रात भी इंज दी नहीं कि अल्लाह पहले आसमान ते आके आवाज़ां ना मारदा होवे है कोई मेरे को मंगन आया अल्लाह कहंदा दिन दे उजाले च पाप करने वाले आ जा रात दी तरीकी अंदर मैं तेरे पाप धो छड्डा आ मेरा बंदा मेरे को रोदी मंग मैं तेनू रोदी देवां आ मेरे को माफी मंग मैं तेनू माफी देवां आ मेरे को इज्जत मंग मैं तेनू इज्जत देवां आ मेरे को औलाद मंग मैं तेनू औलाद देवां अल्लाह रुदाना आंदा पर तू नहीं आंदा ओए हर टेंशन ते दुख दा मुदावा वीर नमाज तहज्जुद पढ़िया कर तेरी मां बहन चाहनी है मेरी औलाद नेक होवे नमाज़ तहज्जुद पढ़िया कर चाहते हो साडी औलाद नूं अच्छा रोजगार मिल जाए नमाज़ तहज्जुद पढ़िया कर चाहते हो साडी औलाद जनाब पढ़ लिख जाए ते जनाब अल्लाह अकबर किसी मुकाम ते पहुंच जाए नमाज़ तहज्जुद पढ़िया कर अपना मकान चाहिए गड्डी चाहिए दुकान चाहिए कारोबार चाहिए नमाज़ तहज्जुद पढ़ के अल्लाह को मंगया कर अल्लाह ताला अता कर देंगे रब सोना करम बेमिसाल कर दे अल्लाह सोना करम बेमिसाल कर दे माफी मंगो ता माफ लजपाल कर दे कोई मंगे ता सयो माला माल कर दे कोई मंगे ता सयो माला माल कर दे ओनू केरा फकीरी नहीं पा सकदी कदी भुख ओदे वेड़े नहीं आ सकदी ओनू केरा फकीरी नहीं पा सकदी कदी भुख ओदे वेड़े ओए गुरबत गुरबत महंगाई महंगाई दी रट लाण वालिया आ आया ते ओने इंज करता इमरान खान दा कसूर है नवाज शरीफ का कसूर है जरदारी लुट गया लुट के होणगे तू दस कि तू किदों अद्धी रात नूं उठ के अल्लाह को सवाल कीता असी आने अल्लाह दे दरबार अंदर छाड़े ना सारे लीडरां ते मदीरां ते वशीरां नूं जो मर्जी करते रह जावन तू अपने रब दी जात नाल मुखलस हो जा अल्लाह पत्थर च पड़न वाले कीड़े नूं रोजियां पहुंचांदा है ते तैनूं नहीं लभ सकदियां पत्थर दे विच
کیڑے پل رہے ہیں، کوئی ڈنڈی سوراخ کوئی جناب ہاتھ بننا کوئی نہیں، اللہ سبز پتے کلا دیندا ہے تے تو انسان ہو کے اشرف المخلوقات رونا روئی جانا غربت تے فلاں تے فلاں، اللہ کو مانگ تے صحیح، سوال ہی نہیں کرتا اپنے مالک تو۔ ساڈا عجیب طرح دا ماحول ہے، ضرورت بن گئی لاکھ روپیے دی، یا اللہ لاکھ روپیہ چاہیے تے نال ہی کہے گا چوری صاحب نو پوچھا 50,000 لب جانا، اللہ آندا اوتھے تکے کھا پھر ڈرامے بازیاں کرنا ہے، منہ رونے والا میرے سامنے بنایا ہی، ہاتھ میرے سامنے اٹھایا، دماغ تیرے چودھری پھر رہے ہیں، تو میرے کو مانگنا چودھری، تو چودھریاں کو جانا، چودھری تیرے بوے تے آ جانا۔ اللہ اکبر، اپنے رب نال مخلص ہو جا، نماز تہجد پڑھ، رب کو منگیا کر، سوال کریا کر اللہ تعالی دی بارگاہ دے اندر، ادھی رات نو اٹھ کے اوے اونوں کیڑا فقیری نہیں پا سکدی، کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی، جنوں میرا اللہ خوشحال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، دن چڑھ دے جویں تارے چھپ جاندے نے، دن چڑھ دے جویں تارے لک جاندے نے، او دی زندگی چوں دکھ ایویں مک جاندے نے، او دی زندگی چوں غم ایویں مک جاندے نے، جیڑا کلے اللہ تو سوال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، بھی کوئی منگے تا سیو مالا مال کر دے۔ دوسرا خوش نصیب مرد عورت جیڑا اپنا آرام چھڑ کے نماز تہجد پڑھدا ہے، نماز تہجد اللہ اینو ہی ویکھ کے مسکراندے نے، میں آغاز وچ دسیا سی جنوں اللہ ویکھ کے مسکرا دین او دے سارے گناہ معاف، جنوں اللہ ویکھ کے مسکرا دین جہنم دی آگ تو آزاد ہو گیا، جنوں اللہ ویکھ کے مسکرا دین اللہ دی جنت اندے تے واجب کر دیتی گئی۔ کتنا خوش نصیب بندہ، پڑھیا کر نماز تہجد۔ تیسرا خوش نصیب جنوں اللہ ویکھ کے مسکراندے نے، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، او بندے اللہ تعالی دے جڑے اپنی ضرورت دے باوجود، اپنی لوڑ دے باوجود دوسرے لوکاں دے کام آندے نے، اپنے بھراواں تے اپنیاں بہناں تے رشتہ داراں تے محلے داراں تے مسکیناں یتیماں تے جناب ضرورت منداں نوں ترجیح دین والے بندے اللہ تعالی انہاں نوں وی ویکھ کے مسکراندے جے، ویر جی احسار کرن والا بن جا۔ احسار دا مطلب اے وے کہ سانوں اپنی ضرورت بھی ہے، اسی پھر بھی کہیے نہیں یار میں اپنے بھرا دے بھی کام آ جانا، میں اپنے جناب بہن دے بھی کام آ جانا، اسی جناب اسی لوکاں دے کی کم، اسی تے بہناں دے حق کھا جانے ہاں، دینا تے کی ہے کسے باپ دی وراثت وچ جڑا ہوندا حق بندا سی نا کھا جانے ہاں، کھا جن نے ایک بنشت زمین دی کسے دی نہ حق ہتھیا لئی، اللہ نے 7 زمیناں دا توق بنا کے دے گالے چ پا دے، سکیاں بہناں دی زمیناں کھا جاندے ہو، اپنی بیٹیاں دے حق مار کے پتراں نوں دے جاندے ہو، اللہ پوچھے گا 7 زمیناں دے توق تیرے گالے چ پا چھڈے گا، انہوں درس دیتا جا رہا ہے چل تیرے 2 بھرا نے تو انہوں نے معاف ہی کر دے، بھرا نہیں معاف کر سکتے، کدی کوئی ایڈا بھرا بھی نظر آیا تو چل بھینا میں تینوں معاف کیتا میری بھی تو لے، بھن دی واری آندا بھی تو معاف کر دے، تینوں پتہ نہیں کنے انہیں تانے برداشت کیتے سہریاں دے تیریاں انہاں گلاں دی وجہ تے، آج جو ڈیمانڈ کر لے بھائی میرا حصہ دے دے، مرنا پرنا مک گیا تیرا میرا، میرے بوئے نہیں آنے، ہے حاجی صاحب ہے نمازی صاحب دینے بھی جنت دی فرنٹ سیٹ میری پکی اکل آئے گی تینوں جنت جناک مارے۔ اللہ اکبر، نہ میرے مسلمان بھائیو کسے دا حق نہیں مارنا، کسے نال جناب تلفی نہیں کرنی، کسے دی محبت کرنے والے یار مسلمان احسار کرنے والا ہوندا ہے، دوجیاں نوں ترجیح دین والا ہوندا ہے، عزت دین والا ہوندا ہے مسلمان۔ اللہ اکبر ذات، میں پچھلے دنوں نہ ایک رسالے چ پڑھ رہا سی، غالباً اہل حدیث رسالے دے اندر ایک انگریز جوڑا جناب نویں نویں شادی ہوئی، انگریزاں نوں بڑا شوق ہوندا ہے سیر و تفریح دا، اوتھوں نکلے سیر
واسطے ترکی دے علاقے چ آ گئے سیر کردیاں کردیاں رات نوں انہاں نوں پنڈ کسے دیہات وچ رات پی گئی اوتے کسے مسلمان نوجوان نوں ملے نا تے اونوں کہن لگے بھائی جان ایتھے کوئی ہوٹل ہے وے رہن واسطے او سمجھ گیا بھی بندے پردیسی نے بیچارے تے پنڈاں وچ کتھوں ہوٹل ہے انہیں کہا جی آؤ میں تمہیں ٹھہرانا گھر لے گیا جویں دی روٹی ایسی انہوں نے کھوائی انہوں نے بستر دیتا جناب اتنے آرام کرو سو گئے صبح وہ اٹھے نا انگریز انہوں نے ویکھیا اے بندہ اے دے بچے اے دی بیوی اے باہر درخت دے تھلے ستے وہ دوڑ کے بھائی جان تمہیں کی ہویا تسی اتنے ستے پے ہو انہیں کہا جی کچھ بھی نہیں ہویا آرام میں ستے پے ہیں تسی اتنے کیوں ستے ہو گھر چھڑ کے انہیں کہا جی میں ماڑا بندہ غریب ایک ہی کمرہ ہے میرے کو چھوٹا جا جتھے تسی سو گے تے میں بیوی بچن لے کے اتنے سو گیا درخت تھلے یار انج کون کردا ہے کسی واسطے تو ساڈی جان پہچان نہیں تیرا مذہب بھی ہو رہے ساڈا ہو رہے تے تو انج کوئی گھر چھڈ کے تو باہر ستا اپنے سانو گھر سوائی پے انہیں کہا جی ساڈے نبی سانو تعلیم دتی ہے کہ مہمان آ جان تے انہاں نال احسار کرنا ہے محبت کرنی اور تسی ہوندے کون ہو انہیں کہا جی اسی مسلمان ہونے ہاں وہ آندا پھر اج تو بعد اسی بھی مسلمان ہونا مسلمان دی پہچان ہے مسلمان احسار کرنے والا ہوندا ہے پر معذرت دے نال اج ساڈے اندر یہ جذبہ نظر نہیں آندا دکان تے توید لائی بیٹھائی یار اے قادر لایا آندے جی میں بابے کو لے آندا توید وہ آندا تیری دکان چلے گی تے نال دے دی بند ہو جائے اچھا جی تویتاں نال دکاناں بند ہو جاندیاں ہاں جی واہ اگر تاں لایا بھی میری دکان بہت ہی چلے تے نال دے دی بند ہو جائے بیڑا غرق تیرے ایمان دا ہونا ہے اور کچھ نہیں ہونا انج ہوندا ہے بھلا تو کسی دی روزی بند کر لیں گا وفی السماء رزقکم وما توعدون رزق دے فیصلے اللہ آسمان سے کردا ہے ذہن بڑائی بیٹھا ہوں دی دکان بند ہو واہ جی واہ ایمان دا بیڑا تے چنگا مدو رکھ کے تو نبی پاک نے فرمایا انی دیر تک تسی کامل ایمان والے نہیں ہو سکتے جو اپنے واسطے پسند کر دے اپنے مسلمان بھائی واسطے نہ پسند کر اپنے واسطے گھاٹا پسند کر دے ہو میری دکان بند ہو جائے کاروبار ٹھپ ہے اندے واسطے کیتی بیٹھا ہے نہیں میرے مسلمان بھائیوں مسلمان دی پہچان نہیں ہوندی مسلمان خیر خائیاں کردا ہے مسلمان درگزر کردا ہے مسلمان صلہ رحمی کردا ہے مسلمان ایک دوجے تے احسار کرنے والا میں پڑھ رہا سی سیرت علی رضی اللہ تعالی عنہ دے اندر کیسے کمال میرے پیغمبر دے صحابہ سن قربان جاواں 6-7 میرے نبی دے یار انج کھانا کھان واسطے بیٹھے نا تے صحابہ اکثر کٹھے کھانا کھاندے سن انج برتن دے اندر سالن سامنے تے جناب روٹیاں کھولنے اس برتن دے اندر شوربہ ہی شوربہ ایک گوشت دا ٹکڑا ہے ایک گوشت دی بوٹی ہے او دے اندر تے جدے سامنے آندی او نال دے اگے کر دینا میں نہیں کھانی میرا بھرا کھا تے ساڈے تے مثالاں بڑیاں نے انہوں ویکھیا بھی او پیو درمیان تے آندا انج ساڈے پنجوں نہر جاندی ہے درمیان ساڈے مثالاں بڑیاں انج کر کے کہ ساڈے پنجوں نہر لنگدی بھی کیوں میرے لے آ اے تسی ویکھ لو شادیاں ویاواں تے میں بڑے بڑے جناب پڑھے لکھے پروفیسر تے کئی بندے بڑے بڑے پڑھے لکھے میں ویکھے نے شادی او آکھن گے روٹی کھل گئی تے پھر اے پروفیسر صاحب بھی جانور بن جاندے روٹی کھل گئی ہے او پلیٹ لے جائے گا اینا پھر جو اینو لبنا ہے میں لپیٹ کے نکالن پہ پیچھے مر گئے سارے کوئی نہیں کھانا تو کلا ہی ہے پھر اتنے انج کر کے اوکھا ہو کے بیٹھا ہوندا ہے بھی ہن بہتا کھا لیا بھی تو مرے دوسرے نوں ہی ترجیح دے لے دوسرے دا حق نہیں سارا خراب کر کے چل جان گے تیرے واسطے ایک وقت دی روٹی ہوئے گی جنہیں تھی ویائی ہے شاید ان دی زندگی دا سرمایہ اس روٹی تے لگیا ہو ساری زندگی دی محنت نالوں نے روٹی بنائی ہوئے پھر گلاں کرن لگ جاندے ہو چنگی نہیں بنائی ایڈا بندہ سی تے کی کیتا ہے تے تو کھان ہی گیا سی اوتھے گلاں بڑیاں میریاں کوڑیاں نے پر حقیقت مبنی جے ساڈے معاشرے دا بگاڑ ہے اسی بجائے کہ لوکاں نال جا کے کسی غریب نال خیر خائی کریے یار بچی ویا رہے ہیں کوئی ساڈے لائق بھی دسی اسی الٹا او دے کھانے چ نقص کڈ کے اودی بےزتی کر کے آنے
اللہ اکبر نہیں میرے مسلمان بھائیوں، مسلمان ہے سہار کرنے والا ہوتا ہے، خیر خواہی کرنے والا ہوتا ہے۔ اللہ اکبر۔ حضرت علی رضی اللہ تعالی سامنے بیٹھے صحابہ جہدے سامنے بوٹیاں نے تو کھا لے تو کھا لے، حتیٰ کہ صحابہ نے سیر ہو کے کھانا کھا لیا، گوشت دی بوٹی اجے بھی وچ پئی ہوئی ہے، یار اے کون کھائے؟ لو جی تسی کھا دے، میں نہیں تسی کھا لو۔ ایک بندہ کہندا ہے جناب علی جی اے علی علی کرنے والے حضرت علی پاک دی سیرت تے بھی غور کرو۔ ایک بندہ کہندا جی تسی نبی پاک دے دماد ہو، امیر المومنین، حق رکھ دیو تسی کھا لو۔ یا آپ فرماندے نے میں نبی پاک دا دماد ہاں تے کی مطلب میں تہاڈا حق کھا جا؟ یہ گلاں کنے سکھنیاں نے؟ میں تہاڈا حق مار جا؟ اللہ اکبر نہیں مسلمان بھائیو، احسار کرنا ہے۔ میرے علی پاک نے چکیا گوشت دا ٹکڑا، جننے بندے سن اونیاں جناب بنائیاں، علیحدہ علیحدہ حصے کیتے بوٹیاں تے سارے انہوں ونڈ دیتا۔ وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ احسار کرنے والے انہوں ویکھ کے اللہ مسکراندا ہے۔ وہاں جی تہاڈی سیرت تو صد کے جاواں، اگر توجہ کرو نا میں تہاڈے سینے ٹھار دیواں۔ وَإِنَّا لَكَ علی مولا دا تے دل میرا ٹھر جاندا ہے، نا لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندا ہے۔ ان مومن دا میں پیر آقا سچ آکھاں تے آقا دا ویر آکھاں، سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں۔ او جیڑا کافراں نوں تڑپاندا ہے تے دل میرا ٹھر جاندا ہے۔ جا پوچھ گئے اس تلوار کولو ہے درد کیتے وار کولو، ہے درد کیتے وار کولو، مرحب کافر مر جاندا ہے تے دل میرا ٹھر جاندا ہے۔ تو انج دا بلال مزاج بنا، حیدر نو سر دا تاج بنا۔ آخنا تو تسی سویرے ہے نا باپی مندے مندے تسی سویرے آنا ہونے تک کبھی سبحان اللہ تو عزت دے۔ اللہ دا شکر ہے اسی علی والے ہیں بھائی، منن والے ہیں۔ ایویں کسی غلط خبراں پھیلائیاں نے من دے کوئی نہیں، میری تے جان علی ہے، میرا ایمان علی ہے۔ تو انج دا بلال مزاج بنا، حیدر نو سر دا تاج بنا، منکر سڑ مر مر جاندا ہے، اے منکر سڑ مر مر جاندا ہے تے دل میرا ٹھر جاندا ہے تے دل میرا۔ اے جنوں حیدر دے نال پیارو سی، سو رب دی بیڑا پارو سی، سو رب دی بیڑا پارو سی، جو محمدی عقیدہ بناندا ہے تے دل میرا ٹھر جاندا ہے۔ بات دور نہ چلی جائے، احسار کرنے والے بن جو وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ دیو بندے آج لوگوں نے کہے یار خیر خائی ہو جی، مہنگائی بڑی ہوگی، حالات بڑے خراب، میں پتہ ہے بڑے حالات خراب نے، پر مسلمان بھائیو اللہ دیو بندے اللہ انہاں نال پیار کر دے جے جڑے اپنی ضرورت دے باوجود بھی لوکاں دے کام آندے نے۔ کدی ویکھیا کر تیرے ہمسایاں دے گھر روٹی پکی کہ نہیں پکی، ویکھ تیرے محلے چ کنے یتیم نے جنہاں نوں کھانا لبیا کہ نہیں لبیا، کنیاں بیوہ عورتاں نے جنہاں دے گھر راشن ہے کہ کوئی نہیں۔ اللہ دا نام خیال کریا کر، خیال ہے اگے رمضان دا مہینہ آ رہا ہے، روزے رکھنے جے، سحریاں افطاریاں کرنیاں جے، کوئی غریباں دا بھی خیال، اور سحریاں افطاریاں کراندے ہو تے چودھریاں نوں بلا کے کھوا دیندے ہو۔ جڑے دسترخوان تے مسکین نوں دو لقمے نہ لبن، اس دسترخوان دے بچھن دا کوئی فائدہ نہیں، اس دعوت تیرے پکان دا کوئی فائدہ نہیں۔ کہ یتیماں نوں لبے کچھ نہ تے گڈیاں لے آ کے کھا جان تیریاں دعوتاں۔ خیال کریا کر، اللہ اکبر، احسان کرنا ہے، خرچ کرنا ہے، انج بھی نہیں کرنا بھی دروازہ کھڑکا کے 2000 دا سامان دینا ہے، 1 کلو گھیو تے چینی تے جناب چاول کلو 2000 دا سامان دینا تے بیوہ بار اے جی سامان پھڑو تے منڈیا کھچ بھی سیلفیاں۔ عجیب ساڈا طریقہ ہے، لوکاں نوں 2000 دا سامان دے کے تے اون دی عزت نوں تو فیس بک تے رول چھڑیا۔ وہ ساری زندگی نہ کسی دے سامنے آئی ہوئے، شاید وہ بیچاری بچیاں دی بھوک دی وجہ کر کے تیرے کو سامان پھڑن کی آئی، تو دی غیرت دا جنازہ کر چھڑیا۔
سیلفیاں بن رہی ہیں، حاجی صاحب مال وڈتے پھردے۔ اللہ نہ کرے تیرے تے دن آ گئے پھر نگ تینوں بھی پتا جائے گا بھی سیلفیاں بن کے فیس بک تے لگن بھی اے منگدا پیا اے لیندا پیا تے کی بیتدی ہے دل تے۔ اللہ واسطے دیا کر جو دینا ہی احسان کریا کر۔ حضرات محترم خیر کائی کرنی ہے، لوگاں تے خرچ کرنا جے رمضان دے میں یار اپنے بچیاں واسطے بھی کپڑے لینے نے، دیکھی محلے چ کوئی یتیم ہوئے گا انہوں بھی لے کے دیویں، کوئی بیوہ عورت ہوئے گی انہوں بھی لے کے دیویں۔ اللہ بڑا راضی ہوندا ہے انہاں کماں دے اندر۔ حدیث ایک سناواں صحیح بخاری دی تے گل ختم کراں۔ نبی پاک علیہ السلام دے کول نا ایک جوان آیا، اللہ دے نبی جی مینوں بڑی بھوک لگی ہے، بڑے دناں تو کے اندر سونیوں کھانا کھلا چھڑو، آئے کہ میرے کریم آقا رؤوف رحیم آقا آقا فرماندے نے میرے صحابہ پتہ کرو میرے کرونا کھانا لب جائے تینوں لیا کے کھلاؤ۔ میرے نبی دیاں 9 بیویاں موجود نے، 9 علیحدہ علیحدہ کار اجرے میرے پیغمبر دے، اللہ دیاں مرضیاں وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین۔ اللہ اپنی مرضیاں کردا ہے۔ نبی پاک دے 9 گھراں چوں کوئی شے نہیں لبھی کھان والی، حتیٰ کہ کوئی کھجور بھی نہیں لبھی کھان واسطے۔ صحابی کہندا اللہ دے نبی کوئی شے نہیں لبھی تواڈے گھراں وچوں۔ اللہ اکبر۔ او میری ماں بہنوں اج تھوڑا جہا مہنگائی دا مسئلہ بنیا، بیچارہ پریشان ہے، نہیں ضرورتاں پوریاں ہو رہی ہیں تے تانے مارے تیرے گھروں لبھی آئی کچھ نہیں، بھوکے مر گیا نہ ہو گیا۔ نبی دیاں 9 بیویاں موجود نے، 9واں دے گھر چ کھان نو شے کوئی نہیں۔ ایک حدیث دا مخاؤ کہ نبی پاک دیاں بیویاں نے بھی آکھیا ہوئے چنگیاں آئیاں تواڈے گھر۔ امی عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے 2 مہینے نبی پاک دے گھر لگاتار چولہا نہیں سی جلیا کردا، انہاں تے کوئی احتجاج نہیں، نہ شکری نہ کیتی۔ جیڑا بندہ بیچارہ 800,000 کماندا او کی لے کے کوئی صبر دا دامن نہیں پھڑو، اپنے شوہر نو دلاسا بھی دیا کر میری ماں بہن، کوئی گل نہیں دن بدل جان گے انشاءاللہ۔ سوال تانے میں مارے بنو ایک دوسرے نے سہار کرنا ہے، ترجیح دینی ہے، محبت کرنی ہے۔ اللہ دے نبی فرمایا میرے صحابہ کون ہے تواڈے اندر ایسا جوان جڑا اس مہمان نو کھانا کھلائے؟ میں اللہ دے نبیوں دے واسطے رحمت دیاں برکت دیاں دعاواں کرنا۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ فرماندے اللہ دے نبی نو میں لے کے جانا، لے کے چلے گئے گھر دے اندر، مدینے قید پہ آیا تے کھان نو شے کوئی نہیں لبدی۔ ہن اپنی بیوی نو آکھیا کرما والی ہے اج مہمان بڑی دوروں آیا ہے تے بڑی انہوں بھوک لگی، اللہ دا مہمان ہے، اللہ دے نبی دا مہمان انہوں کھانا کھلانا ہے، لیا جو بھی ہے۔ تے بیوی کہنے لگی میرے سر دے تاج اللہ سارے رینج دے میں اپنے پارٹی راشن کوئی نہیں دے، تھوڑا جہاں میں کچھ راشن سنبھالیا سی، میں سوچیا میں میرا کھانا سکے سو جاواں گے تے بچے 2 لقمے لا لین گے کنج دے۔ اوے چنگا بھلا تیرے کول ہوندا ہے، تیرے بھرا تیرے بویوں بھوکے ٹر جاندے نے، چنگا بھلا تیرے کول ہوندا ہے تے تیریاں بہناں تیری بیوی دے تانے سن کے ٹر جاندیاں نے، تیرے والدین تیرے گھر آ جان تے تیرے متھے مٹ پین لگ جاندے نے، پتہ نہیں ہن بابا جی کدوں جان گے، پتہ نہیں کدوں امی جی جان۔ احسان اوے لوکاں نال تے کی کرنا ہے، انہاں والدین نال احسان نہیں کردا، انہاں ساری زندگی دی جمع پونجی تیرے اوتے لا چھڈیے۔ ابا جی کہن لگے پتر مینوں دوائی لے دے پیسے چاہیے نے، بابا جی تواڈے سیاپے ہی نہیں مکدے۔ امی کہندی پتر میں بیمار ہاں مینوں تھوڑے پیسیاں دی ضرورت ہے، میرے کپڑے پھٹ گئے، میں لے تواڈے رونے نہیں مکدے، میں کی کراں ظالما تینوں حیا نہیں آندا کیوں انج کرنا ہے؟ اوے تو بیمار ہویا تیرے باپ نے لکھاں تیرے تے لائے، لوگ کہندے کی کرے گا؟ آدھا مکان ویچ دینا ہے پر پتر دا علاج کرانا ہے، میں گڈی ویچ دینی ہے پر بیٹے دا علاج کرانا ہے۔ اج انہاں نوں وی گلاں سنانا ہے، اج انہاں نوں وی دکے مارنا ہے۔ ویکھ ماپے ویکھ میرے سر دے تاج بچیاں واسطے کھانا، فرمایا کوئی گل نہیں اج مہمان بھوکا نہیں کرانا۔ آندی بی بی وی کڈی عظیم عورت ہے، کہندی سونیا پریشان نہ ہوویں، اج مثال قائم کر دینی
نہیں ہے اپنے بچیاں نو تھپکیاں دے کے لوریاں دے کے میں بھکھیاں سوا دینیاں تے مہمان نو کھانا کھلا دینیاں اللہ اکبر دسترخوان بچ گیا تے کھانا رکھ دتا گیا اندھیرا ہے دیوا جل رہا ہے تے بیوی آ کے کہن لگی میرے سر دے تاج تسی نال بیٹھ کے کھاؤ گے تے کھانا تے اتنا تھوڑا ہے کہ مہمان پھر بھکھا رہ جانا ہے کہندا تو انج کری بہانے نال آ جاویں تے دیوے نو پھوک مار کے بند کر چھڈی اندھیرا ہو جائے گا میں اونجی منہ ہلائی جاواں گا مہمان راج کے کھانا کھا لے گا مہمان دے پیٹ چ چار لقمے چلے جان گے کڈے اللہ دے بندے ایک دوجے نال احسان اپنا آپ بھکھے انہاں دے بچے بھکھے اودی بیوی بھکھی آپ بھکھا تے مہمان کھانا کھا رہے کھانا کھا کے فجر دی نماز مسجد نبی اندر تے میرے نبی ویکھ کے اپنے یار نو مسکرا پے فرمایا اللہ دے نبی جی ہمیشہ مسکراندے رہو کی وجہ ہے فرمایا یار جابر رات تے تیری بیوی نے جڑا جذبہ احسار وکھایا ہے آپ بھکھے رہ کے مہمان نو کھانا کھلایا ہے اللہ نو ایڈا چنگا لگا ہے میں کلا نہیں پیا مسکراندا تانوں ویکھ کے آسمان تے اللہ بھی مسکرائی جاندا سی وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ او اللہ دے بندے جڑے احسار کردے نے اللہ انہاں نوں بھی ویکھ کے مسکراندے گل مک گئی جے آقا فرماندے نے اللہ انہوں بھی ویکھ کے مسکراندا ہے جڑا اللہ واسطے اپنے ہتھاں نوں کھول دیندا اللہ نے انہوں مال دیتا ہے اللہ واسطے ہتھاں نوں کھول دیندا اللہ دے رستے چ صدقہ کردا ہے خیرات کردا ہے غریباں مسکیناں محتاجاں ضرورت منداں تے اللہ کہندے نے میرے فرشتیوں میرے بندے نوں مال بڑا پیارا بڑی محنت نال کمایا سو پر میرے نال بہتا پیارا نہیں میری راہ تے ونڈی جاندی میرے راہ تے ایک یاد ہے فقیر دی یاد رکھیو جدوں اسی آپ نہیں نا رب دے رستے خرچ کردے پھر اللہ کڈا لیندا پھر مولوی جی دعا کریو امی بھی بیمار ہے تے 6 نیانے بھی کٹھے ہی بیمار پے تے الصدقہ رد البلا صدقہ بلاواں ٹال دے صدقہ کرنا اللہ دے رستے دیا کر جدوں بندہ آپ نہ دے پھر اللہ کڈا لیندا ہے اللہ دے رستے خرچ او مینوں ایک گل یاد آئی شاید مولانا منظور صاحب نے سنائی یا میں ایک پڑھی سی ایک باری فیس بک تے او بندہ کئی بندے ہوندے نا جی ماشاءاللہ رج کے شوم او مسجد چا کتے رولیا جمعہ پڑھن واسطے تے مولوی صاحب نے کتے اعلان کرتا ہن مسجداں دے معاملات بھی اللہ دی رحمت تے بندیاں دے تاویں نال چلدے نا مسجد چا مولوی صاحب نے کہتا جی فلاں کام میں تے پیسے دے آندا لو جی آ گیا تے پھس گیا ہن انہاں نوں بھی دیو جے وچوں کڈیا بٹوا دے بھول بھول کے پرانا پاٹیا ہوا 100 دا نوٹ انہیں کڈیا سامنے گلا سی پاتا لو مولوی جی تہاڈا بھی لاما لے پیچھے ایک بابا جی بیٹھے سن انہوں نے کہا پتر گل سن پیچھے ویکھیا تے انہیں نواں 5000 دا نوٹ پھڑیا گلے چ پاتا کہندا بابا جی 5000 ہی دے دیتا جی آندا تو میری گل تے سن لے پتر تو پیسے بھولدا رہیا تے تیرا 5000 دا نوٹ ڈگا میں تینوں پھڑا تو گلے چ پا دتا اونوں پے گیا دورہ بھی یہ تے 5 بھی میرا ہی گیا بندہ آپ نہ دے تے پھر اللہ پھر کٹا لیندا ہے نا تے بندہ آپ ہی دین لگ جائے اللہ دے رستے خرچ کرو صحابہ نو شان ایویں نہیں لبا انہاں جاناں بھی اللہ دے رستے دتیاں انہاں مال بھی اللہ دے رستے دتا ہے اللہ تعالی انہاں نو اپنا جناب محبوب بنایا ہے چلو گل مک گئی جے میں تانوں 4-5 عمل دسے نے نبی پاک دا طریقہ اپناؤ اللہ تعالی تہاڈے نال پیار کرن گے تسی جناب ذات محترمہ عقیدہ توحید تے ڈٹ جاؤ اللہ تانوں ویکھ کے مسکران گے نماز تہجد پڑھیا کرو اللہ تنو ویکھ کے مسکران گے احسار کریا کرو اللہ تنو ویکھ کے مسکران گے اللہ دے رستے دے اندر خرچ کرنے واسطے فراخ دل ہو جاؤ اللہ تنو ویکھ کے مسکران گے گل مک گئی جے مقام انہاں لفظاں تے انہاں دتیاں نے جاناں نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جاناں نال مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا نجے ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نجے ڈولیا بل تے انگاریاں تے ہولی نجے بولیا بل تے انگاریاں تے ہولی نجے بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تو قربان ہو گئے نبی دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار دینی تو بار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آخری جملہ تے میرا سلام ہے پر جملہ سن کے تڑے سینے ٹھنڈے ہو جان گے گل سنیا جے صحابہ نے پیار کرنے والے ہو اے سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا اے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا طرف جایا جے اج بھی ہو آقا جی دے نال ستے نے اج بھی مدنی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے اہلاً سہلاً مرحبا ماشاءاللہ پروفیسر عدیل احمد رجاخی صاحب حافظہ اللہ تشریف لے آئے اللہ تعالیٰ میں نے یاد کر لیا آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر تیریاں ود جانیو ساواں ماں باپ دی خدمت کر اس گل نو بلاوینا قدمان رواوینا میری گل نو بلاوینا قدمان رواوینا جے باپ دعا کر دے ٹل جان بلاواں جے باپ دعا کر دے ٹل جان بلاواں آ عمر درازی دا کڈا سونا یو بیڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے کڈا سونا یو بیڑا جتھے ماں باپ دا ڈیرا اے ماں باپ تو ودے گے نہیں گوڑیاں چھاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں